الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله ونشهد أن لا وحده لا شريك له ونشهد أن سيدنا وسندنا وحبيبنا محمدا عبده ورسوله صلى الله تعالى على خير خلقه محمد وآله وأصحابه وأزواجه وذرياته أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد سورہ
الکوثر دی مختصر جئی تشریح اور توضیح گزشتہ کئی جمعہ ذکر کیتی جا رہی ہے۔ اس دی پہلی آیت مبارکہ دی تشریح عرض کیتی گئی کہ پروردگار عالم نے نبی کائنات حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تسلی دیندے ہویاں کچھ انعامات دا ذکر فرمایا کہ اگر مکے والے لوگ العیاذ باللہ اے آکھدن کہ اِنَّ مُحَمَّدًا قد ابترا لا ولد لہو، کہ انہاں دی نرینہ اولاد کوئی نہیں، العیاذ باللہ اے ابتر نے اللہ پاک نے بطور تسلی دے فرمایا انہاں دی گل سن دے ہو مغموم ہوندے ہو، اِنَّا أَعْطَيْنَاكَ الْكَوْثَرَ، بے شک اساں تہن عطا کیتا ہے کوثر۔ کی ہو گیا جے حقیقی اولاد نہیں رہی، میں تا اے انعام تہاڈے تے کر دتا، حقیقی اولاد لے لئی تا کثیر امت دے دتی، خیر کثیر عطا کر دتا، ایک اعلیٰ ترین جماعت دے دتی، جس جماعت دا ایک ایک فرد امت دا امام بنا دیتا۔ میں تہن قرآن جئی دولت دے دتی، اصحاب ویکھو ازواج ویکھو، میرے انعامات ویکھو، لہذا انہاں دیاں گلاں سن کے غم زدہ نہیں ہونا، انہاں انعاماں نوں ویکھ کے تے میرا شکر ادا کرنا، اور اس شکر دا ذریعہ کے وے کس طریقے نال
تسا انہاں انعامات دا شکریہ ادا کرنا۔ اللہ پاک اگلی ایت نازل کیتی تے فرمایا فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ، اے ہے میریاں نعمتاں دا شکر کہ تساں فَصَلِّ لِرَبِّكَ، پس نماز پڑھو، لِرَبِّكَ اپنے رب واسطے، وَانْحَرْ لِرَبِّكَ اور قربانی کرو کینڈے واسطے، لِرَبِّكَ اپنے رب دے واسطے، کدے رکوع وچ، کدے سجدیاں وچ، کدے اپنے جسم نو کھڑا کر کے تھکا دے میرا پیغمبر صلی اللہ علیہ وسلم، تے کدے اپنے جانوراں دے گلے تے چھری چلا کے میرے نام تے ذبح کر کے انہاں انعاماں دا شکر ادا کر۔ فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ، پس تسی نماز پڑھو۔ معلوم ہویا یہ نماز ایک بڑی اہمیت دی حامل کوئی چیز ہے جس کا ذکر انعاماں تو بعد پروردگار عالم نبی کریم صلی اللہ علیہ وسلم نو فرما رہے ہیں کہ تساں انعاماں دے شکریے وچ فصل لربک، پس تساں ہن اپنے رب دی نماز پڑھو، اس دے نال انہاں انعاماں دا شکر ادا ہوئے سی۔ تا نماز ایک ایہو جئی اہم ترین عبادت ہے، بلکہ ام العبادت، ساریاں عبادتاں دی ماں تا آیا کہ انسان جدو اللہ دے دربار چ بیسی، قیامت دا میدان لگسی، حشر بپا ہو سی، انسانیت اتھے ہو سی، وقت اتھے سارے دا حساب کتاب بھی ہو سی، اور اس حساب کتاب وچ عقیدے تو بعد، کس تو بعد؟ ایسی کئی ہوندے ہیں نا، عقائد تے کوئی محنت نہیں، عقیدہ درست کرو نہیں کوئی محنت نہیں، عقیدہ جہو جا بھی ہے چل تو نماز پڑھی رکھ، نماز پڑھی رکھ۔ یاد رکھ کے نائے قرآن مجید فرمائندہ الیہ یسعد الکلم الطیب والعمل الصالح یرفع، پہلے کلمہ طیب دا ذکر آیا، وقت آیا والعمل الصالح یرفع، فرمایا اے جڑا کلمہ طیب ہے یعنی لا الہ الا اللہ، اے عقیدے دی درستگی، عقیدے دا صحیح ہومنا، عقائد دا درست ہومنا، اے بنیاد والعمل الصالح یرفع، یرفع دا معنی مفسرین نے ایک کیتا کہ او عمل مقبول ہو ویسی، اللہ علیہ پاسے جڑا بلند ہویا او مقبول ہو سی، لیکن اس دی مقبولیت واسطے پہلی چیز ضروری ہے کلمات الطیب، مثل کلمات طیبۃ کشجرۃ طیبۃ اصلها ثابت وفرعها فی السماء تؤتی اکلہا کل حین باذن ربہا۔ اللہ فرمائیں اس دی مثال انجے وے ایک درخت دی مثال ہے جس دیاں جڑاں بڑیاں مضبوط نے، بڑیاں مضبوط جڑاں نے، مستحکم تے مستقیم جڑاں نے، او زمین دے اندر پھیلیاں ہویاں، کتنے جھکڑ تے جھولے آندن، اس تے کتنے سخت طوفان آندن، کس طریقے نال او بلڈنگاں اتر ویندیاں، ٹھہ ویندیاں، زمین بوش ہو ویندیاں، لیکن او درخت کھلوتا کیوں؟ اس دیاں جڑاں مضبوط ہیں، اس مضبوطی دی بنیاد تے او ہر آمن والے طوفان دے سامنے کھلوندا۔ میرے بھائیو اے ہے مثال اس چیز دی، بنیاد ہے عقیدہ، او اگر عقیدہ مضبوط ہے
جکھڑ جھولے گناہاں دے چلدے رہندے، جکھڑ جھولے تے طوفان تے آندیاں گناہاں دیاں چلدیاں، لیکن وہ متزلزل نہیں ہوندا۔ آخر ایک وقت آندا صحت عقیدہ دی بنیاد تے پھر وہ اعمال صالحہ والے پاسے لگ پوندا، پھر اس دیاں جڑاں تے اس دیاں شاخاں اٹھ دیاں نے، کدے کس صورت وچ کدے کس صورت وچ کدے کس صورت وچ، پھر تؤتی اکلھا کل حین باذن ربھا۔ تو فرمایا پہلے اے نماز ایک یہو جئی چیز ہے، اس اتنی زبردست عبادت ہے، ام العبادت ہے، اس ایسی عظیم چیز ہے، پروردگار عالم نے اپنی لا ریب کتاب وچ بھی فرمایا، حضور اکرم صلی اللہ علیہ وسلم نے فرمایا اس محشر دے میدان وچ اعمال دے لحاظ نال سب تو پہلے پوچھ کیڑے عمل دی ہو سی؟ جی نماز دی ہو سی، سب تو پہلے اس دی پوچھ ہو سی۔ اگر اے صحیح نکل آئی تو بندہ کامیاب ہو گیا، جی اس سے وچ ناکامی بن گئی تو ناکامی ہو گیا۔ اتنی اہم چیز ہے، بلکہ حدیث مبارکہ وچ آندا صحابہ اکرام رضوان اللہ تعالی علیہم اجمعین انہاں وچ یہ چیز آئی کہ او مومن تے کافر دے درمیان فرق کی نماز تو کریں دے۔ اس وچ جیڑا بندہ نمازی نہیں، صحابہ وچ تے اے تصور ہی نہیں کہ کوئی بے نماز ہو، تصور تخیل وچ بھی نہیں آ سکتا۔ انہاں دی تے پوزیشن ہی ہے کہ پروردگار عالم انہاں دا تعارف ہی کریندا نا محمد الرسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا۔ انہاں تسی ویکھ سو رکعا سجدن، کدے رکوع وچ تے کدے سجدیاں وچ، اے انہاں دا تعارف کرایا جا رہا۔ بلکہ یقین کرو فرض نماز تا بڑے دور دی گل ہے، انہاں دی تہجد بھی کدے نہیں رہی۔ بعض روایات آیا کہ حضرت سیدنا امیر معاویہ محبت نہ لاکھو رضی اللہ تعالی انہاں کول نیند دے غلبے تو تہجد رہ گئی۔ انہاں اتنا دکھ ہویا کہ دوسری رات انہاں روندیاں گزار دیتی۔ میرے کو کہ رہ گئی تہجد دی نماز رہ گئی۔ دوسری رات ابلیس آ کے انہوں نے آپ جگایا، تہجد دا ٹائم تھی کہ اٹھو پڑھو۔ انہوں نے آخیا کہ میں ابلیس ہاں، تے نماز تہجد واسطے جگاون؟ اس آخیا اس واسطے آیا تے کل تیری رہ گئی نا، تو اتنا اس دے سامنے گڑ گڑ آیا کہ پڑھن دا اتنا تین ثواب نہ ڈیا ہویا جتنا نہ پڑھن تے تین اجر مل گیا۔ میں آخیا چلو سنگل تے گزارا کراؤں، ڈبل کیوں گھننے پیا؟ اتھے تے ایک تصور نہیں، چونکہ عبادات وچوں سب تو اہم ترین عبادت کیڑی ہے؟ آنکھوں تا چاہ نماز۔
اللہ پاک نے قرآن مجید صرف اس امت واسطے نماز دا ذکر نہیں کیتا، ای نماز کہیں نہ کہیں صورت ہر پیغمبر دے دور چ رہی ہے، ہر پیغمبر دے دور چ جتنے اللہ دے سچے پیغمبر دنیا چ آئے نا، ہر پیغمبر دے زمانہ مقدسہ وچ کہیں نہ کہیں صورت نماز رہی ہے۔ قرآن مجید انہوں دا تذکرہ کریں دا، اللہ پاک جسے انہوں دے ذکر کریں دن نال اس نماز دا بھی ذکر کریں دن۔ مثلا حضرت ابراہیم علیہ السلام خواب آیا، پتر نو لیا، اللہ دا حکم آیا، پتر نو لیا، بیوی نو لیا، ایک او بیابان علاقہ، بالکل کوئی آبادی نہیں، ویرانہ ہی ویرانہ، کوئی انسان اتھے آباد نہیں، پہاڑی سلسلہ، پہاڑا تے تنکا نہیں، گھاس دا تنکا، نہ پانی، نہ اتھے کھامن پیمن دی کوئی چیز، نہ انسانی آبادی۔ اپنے پتر نو تے اپنی بیوی نو اتھے چھوڑا، مڑ پہ تے مڑ کے پہاڑ تے چڑھے، پچھائے تک کا نہ بیوی نظر آئی نہ پتر نظر آیا، اتھے کھلو کے اللہ دے سامنے کیا دن، ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم ربنا لیقیم الصلاة، میرے پالن ہارا، اسکنت من ذریتی، میں اپنی باز اولاد وچو اے ہتھے چھوڑی بیندیں، بوادن غیر ذی زرع عند بیتک المحرم، اس وادی دے اندر، اس علاقے دے اندر جتھے نہ پانی، نہ دانا، نہ دنکا، نہ گھاس، نہ انسان، نہ کوئی پرندہ، کیونکہ پرندیاں دی آبادی بھی پانی نال ہوندی ہے، او بھی کوئی نہیں، میں اتھے چھوڑی ویندیں تیرے حرمت والے گھر دے کول، کیوں چھوڑی وینداں، لیقیم الصلاۃ، تاکہ اے میری اولاد کس نو قائم کرے، آکھو چا نماز نو قائم کرے۔ بات اللہ دا پیغمبر اس سے دے سامنے اگا دعا پیا منگدا ہے، آکھدا ہے میرے پالن ہارا، شکر ہے تیری ذات پاک دا اس گل تے کہ مین بڑھاپے وچ تو اسماعیل دتا ہے، بڑھاپے وچ تو مین اسحاق دتا ہے، اگو کے آدن رب جالنی نماز پڑھتے رہتے ہو نا، وہ دعا ہے رب جالنی مقیم الصلاۃ ومن ذریتی ربنا وتقبل دعاء۔ اس سے نماز دا تذکرہ پہ کریں دینے، سن تو نماز دا قائم کرانا لا بنا۔ اللہ پاک نے باقی پیغمبران دے تذکرے بھی کیتے، قرآن مجید دے اندر اتھے بھی نماز دے ذکر آمدے پین۔ حضرت موسیٰ علیہ السلام تے وحی پی اتر دیے، پہلی وحی پی آن دیے، رب ذوالجلال فرمیندن میں تیری طرف وحی پیا کرندہ، فاستمع لما یوحى اننی ان اللہ لا الہ الا انا فاعبدنی، میری
ہی عبادت کرنی ہے. ہن عبادت دے اندر نماز بھی موجود ہے, جن دے زکات صدقہ خیرات باقی عبادتاں نے وہ ساریاں عبادت دے اندر موجود نے, لیکن بات خصوصیت نال ذکر کیتا جا رہا ہے. میرے پیغمبر فابدنی اقم الصلاۃ لذکری, مینڈی یاد واسطے کیڑی شے نو قائم کرنا. جی حضرت شعیب علیہ السلام آئے نے اپنی برادری نو مسئلہ پہ اللہ دی توحید دا سمجھیں دے نے. قوم وچ شرک دی بیماری ہے تا جس چیز وچ جس قوم وچ جیڑی بیماری ہوے بڑی بیماری سب تو پہلے علاج بھی اسے دا کیتا ویندا, چونکہ شرک والی بیماری ساری بیماریاں تو بڑی بیماری ہے. اللہ دا پیغمبر اس دا علاج پیا کریندا, اعبد اللہ ما لکم من الہ غیرو. آباد انہاں وچ ایک بیماری ہے کہ او ناپ تے تول وچ کمی کرن دین, ناپن لگ دین تا کمی کرن دین, جے تول کرن لگ دین تا کمی کرن دین. اللہ دا پیغمبر فرمائندا لا تنقص المکیال والمیزان, اے لوگو نہ اس نہ میزان تے کہل جی تا ناپ تے تول وچ کمی نہ کیتی کرو, بلکہ لوگاں نو انہاں دا مال پورا پورا دتا کرو. جنجے گنن لگیاں پورا گیندے ہو, انجے دیمن لگیاں بھی پورا دتا کرو. اس وچ کمی بیشی نہ کیتی کرو, اس وچ گھٹ ود نہ کیتا کرو, اس وچ ڈنڈی نہ ماری کرو. آکھن لگے تہان جیڑا اللہ دتا ہویا اس تے خوش رمنا چاہیدا ہے. خواہ مخواہ اے لوگاں دا مال تھوڑا تھوڑا کر کے ڈنڈیاں مار کے اکٹھا کرنا اے کوئی عقل تے سمجھ والی گل تا کوئی نہیں. بظاہر دنیا دے حساب نال بندہ آکھدا میں اتھوں تھوڑا جیا ہدو کپڑا گاز وچوں میں تھوڑا جیا ایک جڑا تا ایک اے رتی برابر ادو کٹ لیا یا کوئی چیز تولن لگیا تے تھوڑی جی ڈنڈی مار کے دی بچت تھی, ویسی حقیقتاً بچت نہیں پئی تھیندی. حقیقتاً بندہ خسارے وچ ویندا پیا ہے, بظاہر آندا پیا لیکن حقیقتاً کیونکہ اس دا کل اللہ دے سامنے جواب دینا, رب دے سامنے پہنچ ہومنی تے وقت اس دا جواب بھی بندے دینا. بہرحال حضرت شعیب علیہ السلام انہوں سمجھیں دے پین او اگو کیا دن یا شعیب الصلاۃ تأمرکا ان نترکا ما یعبد آباءنا او ان نفعل فی اموالنا ما نشاء. اے شعیب علیہ السلام الصلاۃ تو جڑی نمازاں پڑھدا رہندا انہاں نمازاں تن اے حکم کیتا کہ ان نترک ما یعبد آباءنا, تو اساں انہاں نمازاں دی پڑھ پڑھ کے نیکی پیا کریندا تے تو پھر سن کے آدا او چھوڑ دیو انہاں دی عبادت جنہاں دی تواڈے پیو دادے کریندے رہن. ہاں جی ہتھے سلام کیتا, ہتھے کلام کیتا, ساڈے دادے ہوری بیندے سلام کرن, لہذا ہن اسی بھی او تسی تا نو نہ بیندے. قالوا یا شعیب صلاتک تأمرک ان نترک ما یعبد آباءنا او ان نفعل فی اموالنا ما نشاء. ساڈیاں مالاں وچ اساں جو کریے جس طرح چاہیے سن کرم دے, اے تو کہ نواں کم شروع کیتی کھلوتا. عرض اے کرنا چاہندا حضرت شعیب دی زندگی تے اس دور مقدس وچ بھی نماز ہے. حضرت ابراہیم دے دور
وچ بھی نماز ہے۔ حضرت ابراہیم دا فرزند ارجمند لخت جگر حضرت سیدنا اسماعیل علیہ الصلوۃ والسلام، اللہ پاک فرمائیں وذکر فی الکتاب اسماعیل انہ کان صادق الوعد وکان رسولا نبیا وکان یامر اہلہ بالصلاۃ والزکاۃ۔ حضرت اسماعیل علیہ السلام دا تذکرہ کریں دیا، اللہ پاک فرمائیں انہو کان صادق الوعد، او وعدیاں دے بڑے سچے، وکان رسول النبی، او اللہ دے رسول تے نبی ہے، وکان یامر اہلہ بالصلاۃ، حضرت اسماعیل علیہ السلام حکم کریں دے ہوندے اہلہ اپنے گھر والےاں نو بالصلاۃ، نماز دا ذکر کریں دے ہوندے۔ اتنی اہمیت دی حامل نماز مسلمانوں پہلیاں شریعتاں وچ بھی رہی ہے، اور بھی بہت ساری قرآنی آیات انبیاء دے تذکرہ وچ آیات، میں اختصار کریں دا، اتنی اہمیت دی حامل ہے کہ اللہ دی لا ریب کتاب فرمائندی ہے جنتی جنت تے جہنمی ادے پے ہو سن، اللہ سن جہنم تو بچائے، آمین آکھو، ہاں اللہ اس دی ہوا تو بھی بچائے، اپنے فضل نال بچائے، او ادے ہو سن تے اے انہاں کولو پوچھ دے پے ہو سن فی جناتی یتساءلون عن المجرمین ما سلککم فی سقر، او ایتھے کیوں آئے پے ہو جہنم دے اس ٹاؤن وچ؟ سقر ایک ماڈل ٹاؤن ہے جہنم دا، اللہ ہر ایک نو بچائے، بڑی سخت وادی ہے جہنم دی، ہاں بعض علماء تفسیرت لکھیا اس وادی کو لو باقی جہنم دیاں وادیاں بھی پناہ منگ دیاں، او پوچھ دے ما سلککم فی سقر، کنجے اتھے آ بڑے ہو، او آکھ دے نے اسی اتھے آیا انہ جرماں دی پاداش لم نک من المصلین، نماز کوئی نہ پڑھ دے، ولم نک نطعم المسکین، رج کے کھیندے آیا، کدے مسکیناں دا خیال نہیں آیا، کدے غریباں دا خیال نہیں آیا، کدے یتیماں تے بیوہ دا خیال نہیں آیا، اسی اپنے کتیاں نو رجا کے کھویندے ہاں تے غریباں دے بچے بھی ایک ایک لقمے نو ترس ترس کے روندے راندے آئے، لم نکن نطعم المسکین وکننا نخوض مع الخائزین، اساں اپنی بیٹھکاں تے بے کے، مرادی مانا اسی اپنی بیٹھکاں تے بے کے اللہ دے دین دا مذاق اڑین دے آیا، آج ہوندہ پہ آکے نہیں، وَلَمْ نَكُ نُطْعِمُ الْمِسْكِينَ وَكُنَّا نَخُوضُ مَعَ الْخَائِضِينَ وَكُنَّا نُكَذِّبُ بِيَوْمِ الدِّينِ، اساں اگلے دن انصاف والے دن دی تکذیب کریں دے ہاں، بس اس سے حال چ رہے ہیں حتی اتانا الیقین، یہاں تک کہ ساڑھے تے موت آ گئی تے سن لوگ آدھے فلانا چھڑا گنسی تے فلانا چھڑا گنسی، فلانی بڑی پہنچی ہوئی سرکار ہے تو آڈا تعلق نہ نال ہویا تا ان جانم تے رب جانم تو ہن نمنجن دے سن، لیکن او تون کھلو کے آکسن فما تنفعهم شفاعت الشافعین، آج تا سن انہ چو ایک بھی نفع نہیں پیا دیندہ، دس دائی کوئی نہیں پیا، بلکہ گم ہوئے کھلوتے نے۔ ہاں میرے بھائیو، اتنی اہم ترین عبادت ہے، اللہ پاک فرمائیں دن جہنمی جہنم چ پے ہو سن تا او آکسن ساڑھے تے فرد جرم جڑی آئے دوئیے لم نکو من المصلین، 29 پارے وچ بات اللہ پاک فرمائیں دن چار باری فرمائیں دن اولا لک فاولا ثم اولا لک فاولا، اے تذکرہ
تذکرہ پیا ہوندا ہے بندہ ہے اس تے وہ قریب المرگ ہو گیا ہے موت دے آثار طاری ہو گئے اس نو سمجھ آون لگ پئی ہن میں بنجن دا ٹائم ہو گیا کلا اذا بلغت التراقیہ وقیل من راق وظن انه الفراق اللہ پاک فرمائیں اے نرگڑ تے گھنڈی تے روح آ گیا ہے ہنسلی تے روح آ گیا ہے اتھے پہنچا کھلوتا ہے او کیا دن دوئے جڑے کول کھلوتے یارا من راقا کوئی پتہ کروا کیڑا کو دم کرن والا ہوے جھاڑ تے پھونک کرن والا ہوے منجو سادہ ہو کسے ماندری نو سادہ ہو مندر چا مارے بندہ مردا ہے روح کھلو بندے نہ نکلے قیل من راق لیکن جس دی نکل دی پئی ہے جس دی آئی کھلوتی ہے ظن انہ الفراق بل تفت الساق بالساق او سمجھی کھلوتا ہے فراق تے جدائی دا ٹائم آیا کھلوتا ہے ہن منجن لگا ہے پنڈلی تے پنڈلی چڑھ گئی ہے اس سے آلے پاسے ظن انہ الفراق بل تفت الساق بالساق الى ربک یومئذ المساق ہن اللہ لے پاسے ترن لگا ہے اللہ پاک فرمائیں دن ہویا کیوے فلا صدقا ولا صلی نہ اس صدقہ تصدیق کیتی ہے تے نہ اس فلا صدق ولا صلی ولکن کذب وتولا منہ موڑیا تکذیب کیتی اللہ پاک فرمائیں اولا لک فاولا ثم اولا لک فاولا ایک باری اولا بت اولا ہلاکت تباہی بربادی وت تباہی بربادی وت تباہی بربادی وت تباہی بربادی میرے بھائیو رب ذوالجلال دی لا ریب کتاب فرمیندی اقیم الصلاۃ ولا تکونوا من المشرکین مویدو اقیم الصلاۃ ولا تکونوا من المشرکین کہ مطلب ہویا تسی نماز قائم کرو مشرک نہ بنو اے انہاں دا کام ہے کہ نماز تسی کیڑے کام میں پے کھلوتے ہو اتنی اہمیت والی چیز ہے تے فوائد سبحان اللہ نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائیں مثال دے کے حدیث ایک بندہ ہوئے اس کے گھر دے سامنے بالکل گھر دے دروازے تے نہر ہوئے اے بندہ گھروں نکلدا تے نہر وچ ڈبی مریندا دیہاڑی 5 واری اس نہر وچ دھاندا آپ نے پوچھیا دسو اس دے جسم تے کو میل رہ ویسی نہ کہ نہیں فرمایا جڑا 5 ٹائم نماز پڑھدا اللہ اس دے اتے کوئی گناہاں دی میل نہ رون ایک نماز دوئی نماز تک اے درمیان جڑے گناہ صغیرہ ہوندے رہے اے ایک پڑی وت دوئی پڑی اے دوئی پڑی درمیان جڑے ہوئے اللہ سارے معاف کر دیندے جن جے فرمایا ایک روزہ تے دوسرے روزیاں تک ایک رمضان تو دوئی رمضان تک درمیان اس بھی روزے رکھے ہن پھر آ گیا تے وت روزے نہیں ڈاکٹر کو ویلا ڈاکٹر صاحب چیک کرائے نا میری شوگر کتھے گئی عموماً شوگر چیک کرو جی وہ ڈاکٹر دا شوگر تا بڑی بت روزے نہ رکھیں دی شوگر اپ ہوئے دی ہائی ہوئے دی شوگر تجربہ کر کے ویکھو شوگر والے ہو رکھو شوگر نارمل تھی ویسی رکھ کے تو دیکھو اللہ اکبر اللہ اکبر ایک حدیث پاک آیا بخاری شریف روایت آندی ایک بندہ آیا نبی کریم صلی اللہ علیہ وسلم دے کول آدھا میں نے کل گناہ تھیا
تے اس دی وجہ تو کر کے مینڈ تے حد لگ دیئے، مینڈ تے حد لاؤ. اے ہنے ہم المؤمنون حقا، اے ہنے مومن پکے. غلطی تھی گئی ہے، اللہ دے پاک پیغمبر دے کول آئے، میں کو گناہ تھی گیا، میں تے شریعت اسلام دا جڑا حد لگ دی لا دے. ساڈے کول تو 6 سال لوگ دسیندے نہیں پیسے آئے کتھوں. اتھائی ہو شکر اتھائی ایٹھے ہو. حضور اکرم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کھلو یارا لینے، اتنے تک نماز دا ٹائم تھی گیا. توجہ کرائے میرے بھائیوں، بخاری دی حدیث ہے، نماز دا ٹائم تھی گیا. حضور اکرم صلی اللہ علیہ وسلم نے نماز پڑھائی، اس بھی نال نماز پڑھی، نماز پڑھ گدی. آپ صلی اللہ علیہ وسلم دی خدمت آج بن بج کے آخنا جی میں تو حد جڑی شریعت دی لگدی لاؤ. حضور اکرم صلی اللہ علیہ وسلم نے فرمایا مینڈا صحابی تو مینڈ نال نماز پڑھی ہے نا؟ جی آ جی، اس نال اللہ تواڈے سارے گناہ معاف. ان الحسنات یذہبن السیئات، اور نیکیاں برائیاں نو مٹا دیندیاں. بس تو صحابی عرض کرن لگا یا رسول اللہ ای جڑی گل آکھنے پیو میں نماز پڑھی تے مینڈے تو او گئی ہر شے گناہ مٹ گیا، ای خالی مینڈے واسطے وے؟ آپ نے فرمایا نہیں، لجمیع امتی کلہم، نہ میرا صحابی میری امت دے سارے لوگوں واسطے ہی آگا. کتنی اہمیت والی چیز. وَأْمُرْ أَهْلَكَ بِالصَّلَاةِ وَاسْتَبِرْ عَلَيْهَا. اللہ پاک فرمائیں دن وَأْمُرْ أَهْلَكَ بِالصَّلَاةِ وَاسْتَبِرْ عَلَيْهَا، اور حکم کر اپنے گھر والے نو کیڑی شے دا، اچا آکھو اللہ کرے اسی جے کچھ میں سمیت سن دے سنا دے پیاں، اللہ اساں سارے اس تے عمل دی توفیق عطا فرمائے. وَأْمُرْ أَهْلَكَ بِالصَّلَاةِ، حکم کر گھر والے نو نماز دا. اساں بھی کدے پچھا ون کے مسیت بیٹھے ہیں، مسیت اللہ قرآن فرمائیں دیں یا ایھا الذین آمنوا قوا انفسکم واہلیکم نارا. او ایمان والے ہو، اپنے آپ نو بھی تے اپنے اہل و عیال نو بھی بچاؤ جہنم دی اگ تو. وَأْمُرْ أَهْلَكَ بِالصَّلَاةِ، حکم کرو اپنے اہل و عیال نو کیڑی شے دا، کیڑی شے دا. وَاسْتَبِرْ عَلَيْهَا، تے بات آپ بھی اس تے پکے رہو، تساں بھی اس تے پکے رہو. اللہ دن لا نسألک رزقا نحن نرزقک. اور تو جس کم میں پیچھے نماز چھوڑی کھلوتا کم رہ ویسی کیارا خشک ہو ویسی، زمیندارو کیارا رہ ویسی، دکاندار آدھا کسٹمر لگا ویسی، گاہک لگا ویسی، نہ سی بند ہو سی نماز. اللہ دن نحن نرزقک، اور تو کیڑے کم میں پہ گئے. ہاں رزق دی ذمہ داری تا میرے ذمہ. ما من دابۃ فی الارض الا علی اللہ رزقها وکأی من دابۃ لا تحمل رزقها اللہ یرزقها. اللہ دن ویکھو بندہ، اور ویکھو بندہ کدیں خیال کر، کأی من دابہ، کتنے ڈنگر جانور چوپائے جڑے تُد گھر بدھے ہوئے تو چا پیندا، ذرا بن جنگلہ میں بن کے کتنے جانور راندن.
لا تحمل رزقها، انہاں دا کوئی بینک بیلنس کوئی نہیں ہے، انہاں دا کماون والا کوئی نہیں ہے، او اپنا رزق کوئی نہیں چاہی ودے نہ بھڑولے جنہیں جنہیں محفوظ کیتا ہوئے نہیں، کائیم من دابت لا تحمل رزقها، انہاں کون دیں دئی؟ فرمایا اللہ یرزقها، کون دیں دا انہاں روزیاں؟ اللہ دیں دا ہے۔ فرمایا وَأَمُرْ أَهْلَكَ بِالصَّلَاةِ وَاسْتَبِرْ عَلَيْهَا، آپ بھی پڑھ تے گھر آلیاں نو بھی آکھ۔ بر عرض کرنا چاہتا ہوں نبی کریم صلی اللہ علیہ وسلم نے اللہ پاک فرمایا میں اتنے انعامات کیتے میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم، اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ، اے انعام کیتا شکر ادا کر کے کر، فصل لے لے فصل لے لے فصل لے لے ربے کا، شکریہ یہ کہ تم کے پڑھ نماز پڑھ۔ مسلمانوں پڑھو، اپنی اولاد نو پڑھاؤ، گھر آلیاں نو پڑھاؤ، ورنہ وقت آوے سی تساں پڑھنا چاسو تے پڑھن کو نہ دے سی۔ یاد رکھا ہے اے چند دھاڑے پیڑے ہوئے یا کہ نہیں؟ مسیتاں بند 6 فٹ تے کھلوو، فلاں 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 فلاں، تسی پڑھنا چاہسو نہ پڑھن دتی ویسی، لہذا اس وقت دے آمن تو پہلے پہلے میں تے تسی سنبھل بنیا سنبھل بنیا سنبھل بنیا۔ اتنا اہم فریضہ 5 ٹائم دے جڑے 5 ٹائم دی فرضی نماز ہے نا، 34 سجدے فرض ہیں۔ کتنے؟ جڑا نماز نہیں پڑھدا اللہ دے سامنے 34 سجدیاں تو محروم ہوندا تا ایک دن وچ تے نال وتراں دے رلاؤ چانا تے 6 وتراں بھی تھی گئے نا، 34 تے 6 40 سجدیاں دا نقصان بندہ ایک دن وچ پیا کرے، ایک دن وچ تے ایک سجدہ کو معمولی نہ لے۔ حدیث پاک دا مفہوم ہے، رب ذوالجلال فرمیندے مینڈا بندہ سب تو زیادہ نزدیک مینڈے اس ویلے ہوندا جس ویلے مینڈے بندے دا سر سجدے وچ ہوندا، اس وقت وہ بندہ سب تو زیادہ کینڈے قریب ہوندا، کینڈے قریب ہوندا۔ ایک بندے نو اللہ آکھیا اے تن میں 40 سجدے دتن، کم از کم 4 جو 5 اے پڑھسیں نمازاں نا 40 ٹائم اچ تتوں اس مالک الملک دے سب تو زیادہ قریب ہو ویسے تے اے نہیں پڑھدا تو اپنے آپ نو کہنے کو دور کیتی کھلوتا تے ساریاں رحمتاں وسامن والا کون ہے؟ رزق دیون والا کون ہے؟ اولاداں دیون والا کون ہے؟ احسان کرن والا کون ہے؟ نعمت عطا کرن والا کون ہے؟ میں جو اس کو دور بن جا، میں نسا تے کوئی آنکھیں چا کہ رکھا یہ نمازاں ہر ویلے نماز لائی کھلوتا کہ رکھا پیا نمازاں تو کہیں کو آنکھیں نا نماز پڑھی کرتے میں تو داں فلانی فلانی شے دے سا، اس نماز شروع کی تھی اٹھ رکھے اسے اٹھ مر گیا، 2 ہفتے 2 مر گیا، 3 مر گیا، چوتھے وہ ایک نکا ٹوڈا رہ گیا، اساں پہنا توں تا سدھا تھی نہیں تو توں تا نفلہ نہیں مارے، فرض جو کہ تو ایمی کوئی نہیں جھلن جو گا۔ فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ، میرے محبوب صلی اللہ علیہ وسلم فَصَلِّ لِرَبِّكَ کہ کرو انشاءاللہ۔ پھر نماز پڑھنی نا ایک کہ نماز دا قائم کرنا، ایک کہ اٹھک بیٹھک لامنی، ایک قائم کرنا ہوندا اخلاص نال۔ انشاءاللہ زندگی رہی آئندہ اس اخلاص تے بحث کیتی ویسی بحضور اکرم صلی اللہ علیہ وسلم دا اخلاص تے وقت امت نو کہ دسی گئی گل، اللہ من تے توہن عمل دی توفیق عطا فرمائے۔ ربنا تقبل منا۔